آؤ جی، چڑھدے پنجاب والے ویراں نوں درشن کرا دینے آں۔ گردوارہ۔ آؤ جی، پہنچ چکے آں بادشاہی مسجد۔ ماشاءاللہ، کڈا پیارا ویو یار، ایہہ چیز۔ ماشاءاللہ، ایہہ ویو جی ویکھن والا ہوندا بس۔ کیوں بئی؟ لو جی، میں کیہا تہانوں دکھا دئیے کلوزنگ شاٹ۔ پورا ویو دکھائیے۔ رش وی اج چیک کرو۔ لو جی، اندروں انٹیریئر دیکھو تسی، ڈیزائن مسجد دا بنیا ہویا۔ ایہہ اندر دا ماحول آ۔ السلام علیکم جی، میں ایس ٹائم موجود ہاں جناب شاہی قلعہ دے وچ لاہور، تے تہانوں اس جگہ تے کھلو کے تناں چیزاں دے نظارے کراؤن لگا۔ سب توں نمبر پہلے شاہی قلعے the gate, zoom کر کے وکھا، ٹھیک ہے۔ تے دوسرے نمبر تے جناب گردوارہ صاحب، تے ایہہ وی زوم کر کے دکھاندے آ۔ تے تیسرے نمبر تے جیہڑی خوبصورت ترین چیز ہے نا، اوہ بادشاہی مسجد۔ تے اس جگہ تے کھلو کے تہانوں تناں چیزاں دا نظارہ ویکھن نوں ملے گا تے بہت ہی کمال the view. یار چلو جاؤ، لنگر پانی دا بھائی انتظام کرنے آں۔ چلو، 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 چلو۔ بھا جی، ساڈا لنگر پانی وی آ گیا۔ چلو جی، چلو، چلو، بھکھ بڑی لگی یار۔ لو جی، ایتھے تاں بھائی اپنی مدد آپ، پنڈاں تھاواں دے وچ چلو بنا کے دے جاندے سی، ایتھے ہن آپ ہی محنت نال لگے آں۔ آپ ہی بناؤ، آپ ہی کھاؤ۔ سواد نارمل ہی آ۔ نارمل چٹی کی کردا ایہہ؟ نارمل ہی سواد آ۔ ایڈا VIP نہیں، اوہ پنڈ والا نہیں آ۔ جو مزہ پنڈ دا، اوہ ایتھے نہیں آؤندا۔ صحیح گل۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ تسی سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج تے پچھے تسی رونق میلہ ویکھ سکدے ہو تے اسیں پہنچے آں جناب لاہور۔ ساڈے نا سکول دی ٹرپ آئی آ۔ میں سکولے نہیں پڑھدا ویسے، سر نال اچھے تعلقات نیں تے اوہناں سانوں نال سدیا، کیونکہ ساڈے بچے وی ہوندے آ نال، تے اوہناں سانوں کہیا کہ تسی پیرنٹس دے طور تے ساڈے نال جاؤ، تے اسیں آ گئے آں۔ ایہہ بھائی ہوریں نال نیں اپنے، ایہہ اوتھے دا پڑھدے نیں تے یار دوست وی نیں۔ سو چلدے آں تے تہانوں انجوائے کراؤنے آں چل کے۔ شاہی قلعہ جنا وی جو کجھ گھمے پھرے سارا تہاڈے نال سانجھا کردے آں۔ سو جڑ کے رہنا تے ولاگ ضرور۔ لو جی، شاہی سواری، بچے نال اپنے ہو گئے اکٹھے۔ آؤ جی، چڑھدے پنجاب والے ویراں نوں درشن کرا دینے آں۔ گردوارہ۔ لو جی، جنتا تسی دیکھ سکدے ہو ساڈے مگر پوری آ، پوری جنتا اسیں لے کے آؤنے اج۔ تے ڈاؤن لوڈ کراں۔ 50 روپے، 50 روپے، 50۔ چیک کر، ایہہ کی آ؟ ہن جناب اسیں چالے پا دتے نیں، چلے آں بادشاہی مسجد ویکھن۔ ہر پاسے اج ہفتہ تے پورے ٹرپاں بچیاں دیاں آئیاں، اسیں وی لے کے آئے آں۔ آؤ جی، پہنچ چکے آں بادشاہی مسجد۔ انٹر کرن لگے آں بادشاہ مسجد وچ۔ لو جی، انٹر کرن لگے آں بادشاہ مسجد۔ ماشاءاللہ، کڈا پیارا ویو یار، ایہہ چیز۔ ماشاءاللہ، ایہہ ویو ویکھن والا ہوندا بس۔ کیوں بئی؟ لو جی، تسیں انجوائے کرو۔ موجود ہیں بادشاہی مسجد میں، اسٹوڈنٹس اور محترم ادھر ہر رونق میلہ لگا۔ لو جی، میں کہیا تہانوں دکھا دئیے کلوزنگ شاٹ۔ پورا ویو دکھائیے۔ رش وی اج چیک کرو۔ ایہہ ساڈے سکول دے بچے۔ حضرات، ایک ضروری اعلان سماعت فرمائیں۔ ایک بچہ لو جی، اندروں انٹیریئر دیکھو تسیں، ڈیزائن مسجد دا بنیا ہویا۔ ایہہ اندر دا ماحول آ۔ بچے کہندے آ جی اندر اسیں دیکھنا تبرکات مقدس۔ ایہہ چل کے ای ویہنے اندر۔ لو جی، تہانوں دکھانے آں ویو ادھر دا۔ چیک کرو تسیں ویو، شاہی قلعہ۔ بہت خوبصورت نظارہ، لوک تصویراں کھچواؤندے نیں اتھے۔ میں کہیا چلو اسیں وی بنا لئیے اتھے، ہیں۔ تے چلیے ہن بھا جی، چلیے ہن، آ جاؤ۔ بس کر لو، چلیے، آ جاؤ۔ چلیے، چلو جی، چلیے۔ لو جی، اسیں پہنچ چکے آں بادشاہی مسجد تے آہ علامہ اقبال صاحب دا جیہڑا مزار، ٹھیک اے۔ سو اسیں اپنے، میں کہیا تہانوں دکھا دئیے۔ ایہہ مزار۔ تے ہاں، چلیے۔ لو جی، اسیں چلدے آں اگے، چالے پاؤندے آں اگانہہ نوں، بچے لبھدے کتھے آ۔ تے بڑا خوبصورت نظارہ ایہہ جناب شاہی قلعہ۔ چلو جاؤ، لنگر پانی دا بھائی انتظام کرنے آں۔ چلو، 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 چلو۔ بھا جی، ساڈا لنگر پانی وی آ گیا۔ چلو جی، چلو، چلو، بھکھ بڑی لگی یار۔ لو جی، پہنچ آیا مینار پاکستان۔ تے گھم پھر کے چلو، میں کہیا چلو ایہدا وی شاٹ اک لے لئیے یار، بڑی ہسٹاریکل جگہ۔ بڑا عوام دا ہر پاسے رش ای رش آ۔ سو چل کے ویہنے آں کول، اپر اگے تاں تاراں لگیاں ہوئیاں نیں۔ ہاں بھا جی، اپنے بچے کدھر گئے نیں؟ اپنے بچے ادھر چلے۔ لے آؤ۔ آہو۔ نہیں، ہائٹ چنگی اے بھائی۔ لو جی، تہانوں نظارہ کرانے آں کشتی دا ایتھے کھلو کے۔ عوام کڈی چاء نال جاندی آ تے ساڈے ورگا بندہ جناب کنارے تے کھلو کے نظارہ لیندا ہوندا۔ ہیں؟ ہاں، پچھے ویو دیکھو کیسا آؤندیا۔ اک کشتی اوہ جاندی تے ساڈے ورگا پنڈاں والے جناب، اسیں تے ایہنوں سمجھدے چھپڑ ای آ۔ کیوں بئی اپنے ساڈا جیہڑا ڈنگراں والا چھپڑ آ نا چھپڑ، اوہ وی ایہدے نالوں زیادہ صاف آ۔ تے پانی دے حالات ویکھ لو۔ ایہدے نال تاں ساڈیاں مجھاں خوش قسمت نیں جیہڑیاں اس توں سوہنے پانی دے وچ نہاؤندیاں نیں۔ صدیاں ہو گئیاں پانی۔ پتہ نہیں صدیاں ہو گئیاں نیں۔ گل کہنی تے نہیں چاہیدی، پر دکھ لگدا یار کہ کڈا گندا پانی۔ اونج ای وچ شاپر تے عوام ویکھ کڈی چاواں نال نہاؤندی۔ ہاں جی، ہاں جی۔ ایہو اگر ساڈے کہن نا کہ چھپڑاں دے وچ کشتیاں چھڈ لو، تے ایہناں بندیاں نے کدی وی نہیں بہنا تے منہ تے ماسک چاڑھ لینے۔ تے ہن کڈی شوق نال اپنی فیملیاں نوں وکھاؤندے نیں۔ ہاں، جیویں روہی دا پانی ہوندا یار، روہی دے پانی دے نالوں بدتر حال اے۔ السلام علیکم جی، میں اس ٹائم موجود ہاں جناب شاہی قلعہ دے وچ لاہور، تے تہانوں اس جگہ تے کھلو کے تناں چیزاں دے نظارے کراؤن لگا۔ سب توں نمبر پہلے شاہی قلعے the gate, zoom کر کے وکھا، ٹھیک اے۔ تے دوسرے نمبر تے جناب گردوارہ صاحب، تے ایہہ وی زوم کر کے دکھاندے۔ تے تیسرے نمبر تے جیہڑی خوبصورت ترین چیز اے نا، اوہ پادشاہی مسجد۔ تے اس جگہ تے کھلو کے تہانوں تناں چیزاں دا نظارہ ویکھن نوں ملے گا تے بہت ہی کمال the view. لو جی، تھک ہار کے تے اسیں پہنچ گئے گول گپے والے بھائی کول تے منڈے سارے نال رل کے تے اسیں لوا لیا گول گپے تے سارے جنے مل کے گول گپے کھان لگے آں تے آ جاندے آ تے تہانوں وی کھوانے آں تے آپ وی کھانے آں۔ لو جی، آہ بھائی سارے، آہ گول گپے کھان والی شکلاں ساریاں دیاں، ساڈے ساریاں دیاں۔ تسیں نہیں کھانے؟ تسیں نہیں کھانے گول گپے؟ اچھا۔ اچھا، ٹھیک اے۔ لو سر، گول گپے آ تے لین دیو۔ پنڈاں والے بھائی ٹٹ پینے اج سارے ای۔ او یار، اک منٹ کھلو جا۔ میں بھردا۔ ٹکر گیا ہے، اڈ کے پے گیا۔ او مجھے صبر کرنا یار، صبر کرنا مجھے۔ لو یار، میں لڑ کے نا چٹنی نہیں کھلائی۔ میں ویڈیو کڈھ لاں گا وچوں، پچھے ہو جا۔ ہور پچھے ہو جا، ہور پچھے ہو جا۔ آہ مجھے لگا ہے۔ ہاں نا۔ لو جی، ایتھے تاں بھائی اپنی مدد آپ اے، پنڈاں تھاواں دے وچ چلو بنا کے دے جاندے سی، ایتھے ہن آپ ای محنت نال لگے آ۔ آپ ای بناؤ، آپ ای کھاؤ۔ سواد نارمل ای آ۔ نارمل چٹنی کی کردا ایہہ؟ نارمل ای سواد آ۔ ایڈا VIP نہیں، اوہ پنڈ والا نہیں آ۔ جو مزہ پنڈ دا، اوہ ایتھے نہیں آؤندا۔ صحیح یار۔ لو جی، گھم پھر کے بچیاں نے سارا کچھ، تے اسیں چلے آں جناب ہن گھر نوں، تے اللہ دے حوالے۔ تے جیہڑا نا ولاگ تہانوں چنگا لگیا ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک، تے آپاں ملدے آں کل اک نویں ولاگ چ، نویں دن نال۔